الحمد للہ الملک الجلیل الذی خص رسولہ بالتشریف والتفضیل والصلاة والسلام على محمد الجمیل وعلى آلہ وأصحابہ الذین فازوا بالأجر الجزیل اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال انی ذاہب الی ربی سیہدین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے دربار دربار دے اندر بے شمار اور لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد برادران اسلام رب دے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا بڑا ہی پیارا اور خوبصورت واقعہ آپ احباب سماعت فرما رہے ہو۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر خیر کردے ہویا الحمدللہ آج دا اے 7واں جمعۃ المبارک ہے۔ پچھلے جمعہ تے تسی سن چکے ہو کہ رب العالمین دے پیارے خلیل پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے چچے نو سمجھایا، لیکن چچا آزر ایمان نہ لے کے آیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو سمجھایا، قوم وچوں بھی کوئی ایمان نہیں لے کے آیا،
حضرت ابراہیم علیہ السلام نے بڑے آسان طریقے نال اور بڑے آسان لہجے دے نال مشرکاں نو سمجھایا کہ جڑا بتاں دی پوجا کردے ہو یہ کچھ نہیں دے سکتے، یہ نہ سنتے نے یہ نہ ویکھتے نے، اس وحدہ لا شریک رب العالمین دی عبادت کرو۔ لیکن مشرک ایمان لے کے نہیں آئے۔ حضرت ابراہیم علیہ السلام نے آپ نے اپنی قوم کو سمجھایا، حتیٰ کہ نمرود دے نال بھی مقابلہ ہویا، نمرود دے نال بھی مناظرہ ہویا، نمرود نو بھی سمجھایا، لیکن نمرود بھی ایمان لے کے نہیں آیا، نمرود نے بھی ایمان نہیں لیا۔ ابراہیم علیہ السلام نے بڑا سمجھایا لیکن کوئی ایمان لے کے نہیں آیا، حتیٰ کہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پھر عراق تو بابل شہر تو ابراہیم علیہ السلام نے ہجرت کرنے دا ارادہ فرما لیا۔ ابراہیم علیہ السلام نے فرمایا تانوں اینا سمجھایا تواڈے دماغ وچ گل بیٹھی نہیں۔ خالق کائنات دے قرآن نے بیان کیتا انی ذاہب الی ربی سیہدین۔ ابراہیم علیہ السلام نے فرمایا ہن میں ادھر ہی جا رہا ہاں جدھر میرے رب نے حکم فرما چھڑیا، میں ادھر ہی چلنا جدھر میرے رب نے حکم فرمایا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نے اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال عراق تو ملک شام وال ہجرت فرمائی، اور بعض مفسرین کرام نے لکھے ہے کہ جدو آپ نے بابل شہر تو عراق تو ہجرت فرمائی نا، آپ دے نال آپ دی بیوی حضرت سارہ سلام اللہ علیہا بھی موجود سن، اور آپ دے پتیجے حضرت لوط علیہ السلام بھی آپ دے نال موجود سن جدو آپ نے عراق تو ملک شام وال ہجرت فرمائی۔ بعض مفسرین کرام نے انج بھی لکھے ہے، دوسرا قول یہ بھی ہے کہ حضرت ابراہیم علیہ السلام آپ نے کلیاں عراق تو ہجرت فرمائی تے حران شہر وچ اپنے چاچا حران دے کول آ گئے۔ چاچے دا نام سی حران تے شہر دا نام سی حران۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے چاچا حران دے کول آ گئے حران شہر وچ۔ حران جڑا چاچا سی نا او دی بیٹی سی، اس بیٹی دا نام سی حضرت سارہ سلام اللہ علیہا۔ حضرت ابراہیم علیہ السلام دے چاچے نے ویکھیا کہ منڈا نیک سیرت ہے، نیک روح ہے، اور بڑا ہی متقی تے پرہیزگار ہے، بڑا اچھا ہے، نیکوکار ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال انہاں دے چاچا نے اپنی بیٹی سارہ دا نکاح کر دیتا حران شہر وچ۔ حضرت ابراہیم علیہ السلام دی شادی ہو گئی، حضرت ابراہیم علیہ السلام دا نکاح ہو گیا، اور علماء لکھتے ہیں کہ حضرت سارہ انیاں خوبصورت سن، انیاں حسین و جمیل سن کہ اس دور وچ کائنات دے وچ کوئی عورت آپ دے مقابلے وچ حسن وچ نہیں سی۔ عورتاں وچوں حضرت سارہ بڑیاں خوبصورت اور حسین عورت سن۔ مردہ دے اندر حضرت یوسف علیہ السلام بڑے حسین سن، اور علماء نے بھی لکھے ہے کہ حضرت یوسف علیہ السلام نو جڑا حسن ملیا سی نا وہ اپنی دادی سارہ دے کولوں ملیا سی۔ اپنی دادی سارہ سلام اللہ علیہا ابراہیم علیہ السلام دی اہلیہ محترمہ،
انہوں دے کولوں یوسف علیہ السلام نو حسن ملیا سی، اللہ پاک نے حضرت سارہ علیہ السلام سلام اللہ علیہا نو اینا حسن عطا فرمایا سی۔ لو جی حضرت سارہ انہوں دے نال نکاح ہو گیا، وقت گزردا رہا، آخر ویلا وہ بھی آیا، چاچے نے بھی آپ نو آکھیا چل تو ہن جا، چاچے نے بھی برداشت نہ کیتا۔ ہن اللہ تبارک و تعالی دے پیارے نبی حران وچوں نکلے، کون کون؟ حران شہر وچوں ابراہیم علیہ السلام، حضرت سارہ اور اللہ دے نبی حضرت لوط علیہ السلام، جڑے حضرت ابراہیم علیہ السلام دے پتیجے نے۔ 3 نفوس قدسیہ نکلے حران شہر وچوں۔ حران تو ہجرت شروع فرمائی، باراستہ مصر ملک شام وچ پہنچے، مصر تو ہوندیاں، اور مصر وچ ایک جابر بادشاہ دا واقعہ پیش آیا، وہ میں واقعہ مکمل نہیں سنانا کیونکہ بات پھر طویل ہو جائے گی، موضوع رہ جائے گا۔ بادشاہ دا ایک واقعہ پیش آیا، اس واقعہ تو بعد حضرت ابراہیم علیہ السلام نو حضرت بی بی ہاجرہ ملیاں۔ اچھی آکو سبحان اللہ۔ کون ملیاں؟ بی بی حضرت بی بی ہاجرہ ملیاں مصر شہر وچوں۔ ہن کنے جی ہو گئے؟ ابراہیم علیہ السلام، حضرت لوط علیہ السلام، حضرت بی بی سارہ، حضرت بی بی ہاجرہ، 4 نفوس قدسیہ ہو گئے۔ اے 4 دے 4 ہجرت کردیاں سفر کردیاں ہویاں ملک شام وچ پہنچ گئے۔ ملک شام وچ فلسطین وچ ڈیرا لایا۔ بات سمجھ آ رہی ہے مڑ دی؟ اے میں ابراہیم علیہ السلام دی ہجرت بیان پیا کرنا آ گیا۔ فلسطین دی سرزمین تے اللہ دے پیارے نبی آ گئے۔ فلسطین والیاں نے حضرت ابراہیم علیہ السلام دا استقبال کیتا، حضرت ابراہیم علیہ السلام دی قدر و منزلت نو جانیا، حضرت ابراہیم علیہ السلام دی آمد نو باعث برکت سمجھیا۔ انہوں نے خوشی منائی، انہوں نے خوشی اور مسرت دا اظہار کیتا۔ اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام آئے، بلکہ کتاباں چ اتھوں تک لکھیا ہے، علماء لکھتے نے، مفسرین کرام نے لکھیا، حضرت ابراہیم علیہ السلام جدو فلسطین دی سرزمین تے تشریف لے آئے، انہاں لوکاں نے اپنیاں زمیناں ابراہیم علیہ السلام دے حوالے کر دی۔ اپنیاں زمیناں ابراہیم علیہ السلام دے حوالے کر دیتیاں۔ لو سرکار کھیتی باڑی کرو، وائی بیجی کرو۔ حضرت ابراہیم علیہ السلام نے انہاں زمیناں تے کھیتی باڑی کیتی، وائی بیجی کیتی، گندم اگائی، غلہ اگایا، فراوانی آہستہ آہستہ دن بدل دے انج بدل گئے، مال و دولت دی فراوانی ہو گئی، ہر پاسے مال ہی مال ہے، دولت ہی دولت ہے، بکریاں، گاواں، اونٹ، بھیڑ۔ حضرات اللہ تبارک و تعالیٰ نے کائنات دی ہر نعمت رب کائنات نے اپنے نبی دے قدماں وچ رکھ چھڑی ہے۔ کائنات دی ہر نعمت۔ حضرت لوط علیہ السلام مقام غور یا روم وال چلے گئے سن تبلیغ واسطے، ابراہیم علیہ السلام فلسطین وچ رہے۔ بات سمجھ آ رہی ہے؟ اچھا، اللہ تبارک و تعالیٰ نے مال و دولت دے نال بڑی دولت، غلہ، زمیناں، مال، مویشی، ہر شے رب العالمین نے اپنے پیارے نبی ابراہیم علیہ السلام نو عطا فرما چھڑی۔ ہر شے رب کائنات نے عطا فرمائی، لیکن اولاد اجے نہیں ہوئی، اولاد نہیں ہوئی۔ دوستو ایک اولاد جڑا نا یہ بھی بڑا ایک میٹھا میوہ ہے۔ کئی سال گزر گئے، اولاد نہیں ہے۔ حضرت بی بی سارہ سلام اللہ علیہا ایک دن حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگیاں، میرے سر دے تاج پیارے آقا، یا نبی اللہ،
میرا دل یہ کردا ہے کہ تسی بی بی ہاجرہ نال نکاح کر لو، اللہ تانوں انہاں وچوں اولاد عطا فرما دے گا۔ جنوں گل چنگی لگی ہے سبحان اللہ کہہ دو۔ اللہ تبارک و تعالیٰ تانوں خالق کائنات اولاد عطا فرمائے گا۔ کئی سال گزر گئے، حضرت ابراہیم علیہ السلام نے یہ خود نہیں فرمایا، ابراہیم علیہ السلام نے آپ نہیں آکھیا کہ سارا میں نکاح اور کر لینا اولاد کوئی نہیں، ابراہیم علیہ السلام نے نہیں آکھیا، بی بی سارا خود کہہ رہی نے، بیوی خود کہہ رہی ہے اے میرے سر دے تاج تسی دوسرا نکاح کر لو۔ حالانکہ بڑا جگرے دا کم ہے، عورت مرنوں مر جائے گی کہندی سوتن برداشت نہیں کرنی، بلکہ وہ تو کہندی میرے مرن تو بعد بھی تو دوجا نہ کری۔ اتھوں تک اے عورت دی ایک فطرت ہے، یہ کوئی عیب نہیں ہے، یہ نہیں مطلب کوئی عیب ہے، یہ عیب نہیں، اللہ پاک نے عورت دے اندر ایک کیفیت مزاج رکھ دیتا ہے۔ اے بی بی سارا خود کہہ رہی نے تسی نکاح کر لو۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، حضرت جناب بی بی سارا سلام اللہ علیہ آپ دے کہن تے جناب ابراہیم علیہ السلام نے بی بی ہاجرہ دے نال نکاح کر لیا۔ ہن بی بی ہاجرہ حضرت پیارے ابراہیم علیہ السلام دی بیوی بن گئی۔ اج بیوی بننے تو بعد نکاح کرنے تو بعد اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی جناب ابراہیم علیہ السلام نے ہاتھ جوڑ کے رب کائنات دی بارگاہ دے اندر اولاد دیاں دعاواں کر دینیاں، خالق کائنات دی بارگاہ دے اندر دعا کیتی، ربی ہب لی من الصالحین۔ ذرا دعا تے توجہ کرے آجے، غور کرے آجے، دعا کرنے والا کون ہے؟ رب کائنات دا پیارا نبی حضرت جناب ابراہیم علیہ السلام رب کائنات دی بارگاہ وچ دعاواں پہ کردے نے، یا اللہ مینوں اولاد عطا کر، یا اللہ نیک اولاد عطا کر، یا اللہ مینوں صالح اولاد عطا کر۔ مسلمانوں اے اولاد ایک ایسا میٹھا میوہ ہے، اگر تو مکان تے مکان بنا لے، اگر گھر دے گھر بنا لے، کاراں کوٹھیاں تے بنگلے خرید لے، اپنے مکان دے اتے کروڑاں روپیہ لگا دے، لیکن بیڑے دے وچ کھیڈن والے اگر بچے تینوں نظر نہیں آندے، تیرا او بیڑا جیڑا ہے سنسان نظر آندا ہے۔ اج بیڑے وچ کھیڈن والے اگر بچے نظر نہیں آندے، او گھر نہیں بلکہ او ایک ویران گھر نظر آندا ہے۔ مسلمانوں اولاد دیاں محبتاں اللہ تبارک و تعالیٰ نے ماپیاں دے دلاں دے اندر پا دتیاں نے۔ اوے ہر شادی شدہ جوڑا شادی تو بعد او دے دل دی پہلی تمنا ہی ہوندی ہے، ہر ویلے اپنے رب کولوں دعاواں کردا رہندا ہے، یا اللہ نیلی چھت دے وارثاں مینوں اولاد عطا کر دے، یا اللہ مینوں اولاد عطا کر دے۔ اولاد تے ایسا میٹھا میوہ ہے، اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی اولاد واسطے دعاواں پہ کردے نے۔ اوے سکھ پتراں دی ڈاڈی ہوندی تے کہہ گے لوگ سیانے، اوے سکھ پتراں دی ڈاڈی
آکھیا یا اللہ اولاد عطا کر، یا اللہ پتر عطا کر، بلکہ عرض کی تھی ربی حبلی من الصالحین، یا اللہ مینوں نیک پتر عطا کر، یا اللہ مینوں او جدو اولاد دی دعا منگو نا تے اے نہ آکھو یا اللہ اولاد عطا کر، بلکہ انج دعا کرنی چاہیے یا اللہ مینوں نیک تے تابعدار تے فرما بردار اولاد عطا فرما دے۔ اولاداں تے بڑیاں بڑیاں ہوندیاں نے، وہ بھی تے اولاد ہے نا کہ جڑے دن رات ماں پیو نوں سولی تے چڑھائی رکھدے نے، تے ماں بچاری یہ کہن تے مجبور ہو جاندی ہے کہ دور فٹے منہ تیرا، میں پترا تینوں ان نالوں نہ ہی جمدی تے چنگا سی۔ او بھی تے اولاد ہی ہے نا، او بھی تے اولاد ہے نا کہ رب نے عطا کیتی ہے۔ وہ کہندے نے نا سیانے ایک ہوئے لیکن تابع دار ہوئے، پاویں ایک ہی ہوئے لیکن فرما بردار ہوئے۔ اس واسطے ابراہیم علیہ السلام نے صرف پتر دی دعا نہیں منگی، بلکہ دعا ایک ہی تھی یا رب العالمین نیک تابع دار تے فرما بردار متقی پرہیزگار پتر عطا فرما دے، پرہیزگار پتر عطا کر، متقی اولاد منگو، او اولاد منگو کہ یا اللہ ایسی اولاد عطا کر کہ جڑی دین پڑھنے والی ہوئے، دین پڑھانے والی ہوئے، علم پڑھنے والی ہوئے، علم پڑھانے والی ہوئے، یا اللہ ایسی اولاد عطا کر کہ جدا سینہ مصطفیٰ دا مدینہ بن جاوے۔ یہ گل چنگی لگی ہے تو سبحان اللہ کہہ دیا کرو یار، کی ہو گیا؟ اچھی ڈٹ کے بول ذرا سبحان اللہ۔ ایسی اولاد منگو یا اللہ اولاد عطا کر نبی پاک علیہ السلام دی غلامی دے اندر زندگی گزارنے والی ہوئے، پیارے کریم آقا علیہ السلام دی شریعت مطہرات چلنے والی ہوئے، یا اللہ ایسی اولاد عطا کر جڑا مصطفیٰ دے در دی غلام ہوئے، صحابہ دے در دی غلام ہوئے، ازواج دے در دی غلام ہوئے، یا اللہ ایسی اولاد عطا کر جدا سینہ عشق مصطفیٰ دے نال بھریا ہوئے۔ میں تے اپنے واسطے دن رات دعاواں کرنا یا اللہ میری نسل میں بھی علماء پیدا کر دے، یا اللہ میری ایسی نسل بنا دے کہ دین پڑھنے والی ہوئے، دین پڑھانے والی ہوئے، علم حاصل کرنے والی ہوئے، یا اللہ میری نسل میں بھی علماء پیدا کر دے۔ میں تے اپنے واسطے دعاواں کرنا مولانا الیاس عطار قادری دامت برکاتہم العالیہ آپ نے بھی بڑی سونی دعا کی تھی ہے، جے رل کے کر لیے تے پھر میں نے چس نہ آ جاوے۔ جدا دل کردہ وہ ورہ بولے سبحان اللہ، ایک باری پھر کہہ دیو سبحان اللہ۔ میرے دل دی تمنائیں میری دعائیں تو آٹی بھی یہی دعا ہونی چاہیے کہ میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں، آنکھوں میری آنے والی نسل کون نہیں دل کردہ، آنکھوں میری آنے والی نسلیں میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں، میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی
السلام نے دعا کی تھی یا رب العالمین میں نیک تے صالح بیٹا عطا کر. پھر خالق کائنات نے خوشخبریاں عطا فرما دیا. فرمایا فبشرناہ بغلام حلیم. خالق کائنات نے خوشخبری عطا فرما دی تھی. فرمایا اے پیارے نبی ابراہیم علیہ السلام اساں تینوں حلم والے بیٹے دی خوشخبری عطا کر رہے ہوں. اساں تینوں بردبار بیٹے دی خوشخبری عطا کر رہے ہوں. اساں تینوں صبر والے بیٹے دی خوشخبری عطا کر رہے ہوں. پھر خالق کائنات نے کیسا بردبار بیٹا عطا فرمایا. وہ باپ نے چھری گردن تے ٹکائی. اسماعیل علیہ السلام گھبرائے نہیں بلکہ کہندے نے یا ابراہیم علیہ السلام نے اور بشارت دینے والا اللہ تبارک و تعالی. میں کہنا جدے کو اولاد نہیں ہے جڑا دعاواں کر دے یا اللہ مینوں اولاد عطا کر دے. ابراہیم علیہ السلام دا یہ وظیفہ صبح شام پڑھیا کرے. اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں دعا پڑھیا کرے ربی حب لی من الصالحین. بے اولاد جوڑا اس آیت کریمہ دا ورد کریا کرے. اللہ پاک ابراہیم دا صدقہ سونا نیک پتر عطا فرمائے گا. اللہ تبارک و تعالی نے جناب اسماعیل علیہ السلام دی خوشخبری عطا فرما دی تھی. حضرات گرامی ایتھے میں بھی بات عرض کرنا چاہنا. جناب اسماعیل علیہ السلام تو بعد اللہ تبارک و تعالی نے جناب اسحاق دیاں خوشخبریاں عطا کی دیاں. 1 سال بعد نہیں 2 سال بعد نہیں 3 سال بعد نہیں 4 سال بعد نہیں 5 سال بعد نہیں 10 سال بعد نہیں بلکہ اسماعیل علیہ السلام دی ولادت 13 سال بعد 13 سال بعد اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام نے دوسرے بیٹے دیاں خوشخبریاں عطا کی دیاں. فرمایا فبشرناہ باسحاق تبارک و تعالی نے 13 سال بعد حضرت اسحاق علیہ السلام دی خوشخبری دیتی. اور 1 سال تو بعد حضرت اسحاق پیدا ہوئے. یعنی اسماعیل علیہ السلام دی ولادت تو 14 سال بعد جا کے اللہ تبارک و تعالی نے جناب ابراہیم نو دوسرا پتر عطا فرمایا. اور حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا اے اثر ہے اجے حضرت اسحاق پیدا نہیں ہوئے اللہ نے خوشخبری ہی عطا کیتی ہے. اور اسحاق علیہ السلام دے نال نال اللہ نے ابراہیم علیہ السلام نو پوترے دی خوشخبری بھی دے دیتی. اجے حضرت اسحاق پیدا ہی نہیں ہوئے حضرت اسحاق علیہ السلام دی خوشخبری دے نال نال پوترے دی خوشخبری بھی دیتی تے پوترے دا نام ہی دسیا یعقوب. اے ہے دعا دا اثر حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا اثر ہے. جناب ابراہیم علیہ السلام دی دعا دا اثر ہے. لو جی حضرت اسماعیل علیہ السلام دی گل کر رہے ہیں. حضرت پیارے اسماعیل علیہ السلام آپ پیدا ہوئے تے ویکھو نا نالے ہوئے پتر تے نالے ہوئے نبی تے پھر پیار کیوں نہ ہوئے. باپ بھی نبی ہوئے تے بیٹا بھی نبی ہوئے. پیار کیوں نہ پیدا ہوئے. ابراہیم علیہ السلام ایک دن گود وچ لے کے جناب اسماعیل علیہ السلام نال پیار پہ کر دے. گود وچ لے کے اللہ تبارک و تعالیٰ دے پیارے نبی اپنے بیٹے اسماعیل علیہ السلام نال پیار پہ کر دے. آسمان دے ملائکہ نے ویکھیا فرشتیاں نے ویکھیا اور دیکھ
اپنے خلیل ابراہیم نو مال و دولت دے نال نوازیا، بے شمار مال و دولت عطا کیتی، یا اللہ کائنات دی ہر نعمت اپنے نبی نو دے دیتی، یا رب العالمین اپنے خلیل نو اولاد بھی عطا کیتی ہے، بیٹا بھی عطا کیتا ہے، یا اللہ ہن محبتاں پتر وچ آ گئیاں نے، ہن پیار مو پتر وچ آ گیا ہے، ہن محبت پتر نال ہو گئی ہے۔ خالق کائنات نے فرمایا فرشتیو اے گل نہیں، میرا یار اج بھی یار ہے، ابراہیم اج بھی میرا خلیل ہے، فرمایا اج بھی میرے نال پیار کرتا ہے، ایک چھڈ کے کئی پتر بھی میں عطا کر دیاں، اج میرے نال میرے خلیل دیاں محبتاں جی رہن گیاں، جنہ مرضی مال عطا کر دیواں میرے خلیل دیاں محبتاں جی رہن گیاں۔ رب کائنات نے فرمایا فرشتیوں ایویں گلاں نہ کرو، جاؤ آزمانا چاہتے ہو تے جا کے میرے خلیل نو آزما لو۔ لو جی اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام دا پھر امتحان شروع ہو گیا ہے۔ خالق کائنات دا فرشتہ آیا، اللہ دے پیارے نبی ابراہیم علیہ السلام جنگل بیاباناں دے اندر مال مویشی چرا رہے ہیں، اپنیاں بکریاں چرا رہے ہیں، اونٹ پہ چرا رہے ہیں، ایک فرشتہ آ گیا انسانی شکل دے اندر فرشتہ آیا، آ کے کہنے لگا پیارے ابراہیم، آپ نے فرمایا دس کی کہنا چاہنا ہے، آ کے فرشتہ بولیا کہنے لگا ابراہیم اے مال کدا ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا مال اللہ دا ہے، میرے کول اللہ دی امانت ہے، مال اللہ دا ہے میرے کول تے امانت ہے۔ حضرات گرامی فرشتہ آزمان واسطے آ گیا ہے، فرشتہ بولیا تے کہنے لگا اے ابراہیم ایک بکری مینوں عطا کر دے، اس مالک دے نام دے ایک بکری مینوں دے دے۔ حضرت جناب ابراہیم علیہ السلام آپ رب دے خلیل سن، موج وچ آ کے کہندے نے اوے ایک بکری کی پیا منگنا ہے؟ میرے اللہ دا میرے سامنے بیٹھ کے ذکر کر، میرے اللہ دا ایک واری نام لے لے، میں تینوں ساریاں وچوں ادھیاں بکریاں دین واسطے تیار ہاں، میرے اللہ دا نام لے لے، ادھیاں بکریاں میں تینوں دے دیاں گا۔ لو جی فرشتے نے اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا بیان کی، فرشتے نے ابراہیم علیہ السلام دے سامنے پڑھیا سبحان قدوس ربنا ورب الملائکۃ والروح۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام نے جدوں فرشتے دی زبان وچوں اللہ دا ذکر سنیا، حضرت ابراہیم علیہ السلام نے ادھیاں بکریاں دے دیاں۔ حضرت گرامی دوسری باری پھر حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا او آنے والیا ایک باری پھر میرے رب دا نام لیتے صحیح ذرا، ایک باری پھر میرے رب دی حمد و ثنا بیان کر۔ حضرت ابراہیم علیہ السلام دے سامنے آپ نے ابراہیم علیہ السلام دے سامنے جدو فرشتے نے اللہ پاک دا ذکر کیتا، اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا بیان کی، جناب ابراہیم علیہ السلام بے ہوش ہو کے زمین تے آ گئے، جدو ہوش آیا ادھیاں بکریاں باقی دیاں بھی او دے حوالے کر دتیاں نے۔ جناب ابراہیم علیہ السلام نو بڑا مزہ آ رہا ہے، بڑا کیف آ رہا ہے، بڑا سرور آ رہا ہے، رب دے ذکر دے اندر اللہ والیاں نو سکون ملدا ہے، اللہ والیاں نو چین ملدا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا او پڑھن والیا بڑا مزہ آ رہا ہے، بڑا سکون آ رہا ہے، بڑا کیف آ رہا ہے، ایک باری پھر میرے سامنے میرے اللہ دا نام ہے، اللہ پاک دی حمد و ثنا بیان کر۔ اور آن والا کہندا ہے اے ابراہیم ساریاں بکریاں تو میرے حوالے کر دتیاں نے، ہن تیرے کولوں کچھ نہیں، ہن مینوں عطا کی کرے گا؟ ہن کوئی مال عطا کر، پھر میں رب دا نام لواں گا، مفت و مفت میں بھی اللہ دا نام نہیں لواں گا، مفت و مفت میں بھی اللہ دی حمد و ثنا نہیں سناں گا۔ او لوگ جڑے کہندے نے مولوی منگدے نے جی، مولوی ڈیمانڈاں کردے نے، او ذرا دھیان دینا میری گل سن، اللہ تبارک و تعالیٰ دا فرشتہ بغیر منگن تو اللہ دا ذکر نہیں سنا دا، اللہ دی حمد و ثنا بیان نہیں کر رہے۔ جناب ابراہیم علیہ السلام نے آکھیا ہن تیرے کولو کوئی چیز نہیں ہے، ساریاں بکریاں تے مینوں دے دتیاں نے، ہن تیرے کولو کوئی چیز نہیں رہ گئی،
قربان کر دیتا اللہ دے نام تے، اپنا آپ بھی وقف کر دیتا اللہ تبارک و تعالی دے نام تے۔ وجہ کی ہے اللہ دے ذکر دے اندر سرور ہی بڑھائے، اللہ دے ذکر دے اندر پیار ہی بڑھائے، اللہ دے ذکر دے اندر چین ہی بڑھائے۔ اس بات سے اللہ پاک نے فرمایا اللہ بذکر اللہ تطمئن القلوب، اللہ تبارک و تعالی نے رب کائنات نے دلوں دا چین اللہ تبارک و تعالی دے ذکر دے اندر رکھ دیتا ہے۔ اوے بندیاں اج دنیا تے ہے کل کوئی نہیں، پتہ نہیں دنیا تے کنی دیر رہنا ہے کنے دیر رہنا نہیں، پتہ نہیں ممبر تو تھلے اترنا ہے کہ نہیں اترنا، پتہ نہیں مسجد تو باہر جانا ہے کہ نہیں جانا۔ اے زندگی دا تھوڑا جہا حصہ اپنے رب دے ذکر دے اندر گزار لے، خدا دی قسم قبر بھی روشن ہو جائے گی، اج حشر بھی روشن ہو جائے گا۔ اجے اسی واسطے میں تینوں دعوت فکر دیندا جاواں گا کہ سدا رہنی نہیں بہار کر لے اللہ اللہ ہو، آگو سدا رہنی نہیں بہار کر لے اللہ اللہ ہو۔ پیار دے نال پڑھو تے سرور آئے گا سدا رہنی نہیں بہار کر لے اللہ۔ مینوں لگدا ایکو ہی بندے نوں بہتی سمجھ آندی ہے، باقی تانوں کوئی نہیں سمجھ آ رہی۔ آکھو سدا رہنی نہیں بہار کر لے اے دیوے دل نو قرار کر لے اللہ اللہ ہو، اے دیوے دل نو قرار کر لے اللہ۔ میرے پیارے کریمہ علیہ السلام دے پیارے غلاموں، حضرت جناب ابراہیم علیہ السلام دے امتحان تے آزمائشاں آنیاں شروع ہو گئیاں نے۔ پہلی زندگی بھی امتحانات دے اندر گزری ہے۔ جناب ابراہیم علیہ السلام دی ساری زندگی امتحانات تے آزمائشاں دے اندر گزری ہے۔ ایک روایت دے اندر میں بھی پڑھیا ہے حضرت ابراہیم علیہ السلام اپنی گود وچ لے کے اپنے بیٹے نال پیار پہ کردے نے، اپنے پتر دے کدی رخسار پہ چومدے نے، جناب اسماعیل علیہ السلام دا کدی متھا پہ چومدے نے، کدی گلا پہ چومدے نے، اپنے بیٹے اسماعیل علیہ السلام دے نال محبت پیار بتا رہے ہیں۔ حضرات گرامی حضرت بی بی سارا دیاں نظراں پہ گئیاں، حضرت جناب بی بی سارا نے ویکھیاں اور دل وچ خیال آیا میرا پتر ہوندا تے ابراہیم میرے پتر نال بھی انج پیار کر دے، اے تے بیٹا بی بی ہاجرہ دا ہے نا، اے قدرتی طور تے اللہ پاک نے عورتاں دے دل دے اندر ایک ایسی غیرت رکھ چھڈی ہے بھئی حضرت جناب سارا دی دل وچ خیال آیا، حضرات گرامی ایسا خیال آیا جناب ابراہیم علیہ السلام اج اپنے بیٹے نال پیار پہ کر دے نے۔ بی بی سارا ویکھدیاں نے پیاں، بی بی سارا نو چنگا نہ لگیا، آپ نے حضرت ابراہیم علیہ السلام نو آکھیا میرا دل کردا اے اپنے پتر نو اپنی بیوی نو نال لے کے جنگل بیاباناں دے اندر چھوڑ کے چلے جاؤ۔ اج میرے اکھاں دے سامنے تسی اس طرح پیار کر دے ہو، اج میری ماں دی ممتا ایک واری تڑپ کے رہ جاندی ہے، اج خیال آندا ہے کاش اللہ مینوں بھی اولاد عطا کردا، کاش اللہ مینوں بھی پتر عطا فرما دیندا، میں بھی اپنے پتر دے نال انج پیار کر دی۔ حضرت پیاری سارا سلام اللہ علیہ حضرت ابراہیم علیہ السلام نو آکھیا اپنے بیٹے نو لے لو، اپنی بیوی نو لے کے جنگل بیاباناں دے اندر چھوڑ کے آ جاؤ، انہاں نو میریاں نظراں تو دور کر دو، اس گھر دے اندر انہاں نو نہیں رکھ سکدی۔ حضرات گرامی اللہ تبارک و تعالی نے حضرت ابراہیم علیہ السلام تے وحی نازل فرمائی، رب کائنات نے فرمایا ابراہیم جی مولا حکم ہوئے، فرمایا جویں سارا کہندی اے اوویں ہی کردا جا، فرمایا ابراہیم جویں سارا تیری بیوی کہندی اے اوویں ہی کردا
دے حکم دے نال چھوڑ کے جا رہے ہو؟ کیا اے اللہ دا حکم ہے؟ جناب ابراہیم علیہ السلام نے اپنے سر دے اشارے دے نال فرمایا ہاں ہاجرہ میں ایتھے رب دے حکم دے نال چھوڑ کے جا رہا ہوں، مینوں اللہ پاک دا آرڈر آیا ہے، اللہ پاک دا حکم آیا ہے۔ حضرت ہاجرہ دے لباں تے مسکراہٹ آ گئی، آپ نے فرض کی تھی اے میرے سر دے تاج پیارے آقا، پھر میں اپنے رب دی رضا تے راضی ہوں، میرا ایمان ہے ساڈا اللہ سانو ضائع نہیں فرمائے گا، ساڈا اللہ سانو ضائع نہیں فرمائے گا۔ حضرت ابراہیم علیہ السلام آپ چھوڑ کے اسی طرح جنگل بیابان دے اندر آپ چھوڑ کے گئے نا، اجے ابراہیم علیہ السلام اس مقام تے پہنچے جتھے بی بی ہاجرہ نظر نہیں سن آندیاں پیاں، بچہ نظر نہیں سی آ رہا، تو اللہ دے پیارے خلیل نے اتھے ہاتھ چک کے رب دی بارگاہ دعا کی تھی ہے، سارے بولو ذرا سبحان اللہ۔ وہ دعا کی تھی، رب کائنات نے دعا قرآن وچ بیان فرما چھڑی ہے، خالق کائنات نے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، یا اللہ میں اپنی اولاد ایتھے تیرے برکت والے عزت والے گھر دے قریب بسا کے جا رہا ہوں، یا اللہ لوکاں دے دل ادھر موڑ دے، لوکاں دے دل ادھر، لوکاں دے دل ادھر موڑ دے، لوگ جوک در جوک ادھر آن، اور یا رب العالمین انہاں نو پھلاں تو رزق عطا فرما دیں۔ آج ویکھ لے جوک در جوک لوگ جاندے نے کہ نہیں جاندے، پھلاں دی فراوانی ہے کہ نہیں ہے؟ اے دعائے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا، ابراہیم علیہ السلام دی دعا دا اثر ہے۔ حضرات ابراہیم علیہ السلام واپس چلے گئے، او جڑا پانی سی نا مشکیزہ جڑا سی وہ بھی ختم ہو گیا، کھجوراں بھی ختم ہو گئیاں، جناب بی بی ہاجرہ اسماعیل علیہ السلام نو پیاس لگی ہے، آپ کدی صفا تے جاندیاں نے کدی مروہ تے جاندیاں نے، دوڑاں لگاندیاں نے، اور رب کائنات نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ، فرمایا صفا تے مروہ دیاں پہاڑیاں دوویں میریاں نشانیاں نے، اللہ دیاں نشانیاں نے۔ حضرات جدو 7 چکر لائے بی بی ہاجرہ نے، 7 چکر لگائے، عاطف غابی تو آواز آئی ہاجرہ اپنی جگہ تے واپس آ جا۔ حضرت بی بی ہاجرہ حضرت اسماعیل علیہ السلام کو واپس آئیاں تے ویکھیا کہ جناب اسماعیل علیہ السلام نے پیر دیاں اڈیاں زمین تے رگڑیاں، رب کائنات نے پانی دا چشمہ جاری فرما دیتا، پانی دا چشمہ جاری کر دیتا۔ حضرت بی بی ہاجرہ جلدی جلدی کیاری بنان لگیاں، آڑ بنان لگیاں کہ پانی زیادہ ضائع نہ ہو جائے، پھیل نہ جائے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ رحمت فرمائے اسماعیل علیہ السلام دی ماں تے، اگر بی بی ہاجرہ کیاری نہ بناندیاں، پانی نو ڈک دیاں نہ، تے فرمایا اے چشمہ جاری ہو جاندہ، پوری دنیا تے جاری ہو جاندہ، لوکی مستفیض ہوندے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہاجرہ غم نہ کر، پریشان نہ ہو، اسا تینوں ضائع نہیں کرنا، اے جیڑا تیرا پتر اسماعیل ہے نا، انہیں تے میرے نبی ابراہیم علیہ السلام نے دونوں نے رل کے ایتھے کعبے نو تعمیر کرنا ہے۔ کی کرنا؟ کعبے نو، ایتھے کعبے نو تعمیر کرنا ہے۔ ابراہیم علیہ السلام دے واقعہ دا یہ 7واں جمعہ سی، انشاءاللہ اگلا جمعہ 8واں آخری ہوئے گا، اگلے جمعے انشاءاللہ میں اس واقعہ نو مکا دیاں گا، اگے پھر محرم دا واقعہ جڑا وہ شروع ہو جائے گا۔
اگلے جمعے انشاءاللہ یہ واقعہ ختم ہو جائے گا، اور کعبہ کس طرح تعمیر ہویا، کعبے دی تعمیر دا واقعہ انشاءاللہ اگلے جمعے بیان کیتا جائے گا۔ وما علیہ الا البلاغ۔